إني أسكنت من ذريتي بواد غير ذي زرع عند بيتك المحرم. واہ جی واہ. کہتے رہے اللہ سونے میں اپنی بیوی اور بچے نو تیرے حکم دے مطابق غیر زیدر آبادی اندر چھڑ کے جا رہا. نہ آدم ذات، نہ مونس، نہ غمخار. دور دور تک سبزہ نظر نہیں آندا، نہ کھا دی تڑ نظر آندی ہے. سالاں دے سال بیت جاندے نے، بارش دی بوند نہیں پیندی. سکے چٹیل پہاڑ گرمی نال ایویں اگ اگلدے پے نے. اللہ سونے اس جگہ تے چھڑ کر کے جا رہا. اللہ میں اپنی اولاد نو، بیوی نو، اپنی آل اولاد نو فرمایا ربنا آتنا ربنا انی اسکنت من ذریتی بواد غیر ذی زرع عند بیتک المحرم. اللہ میں پرواہ نہیں، گھاڑ نہیں تے نہ سہی، پانی نہیں تے نہ سہی، کوئی آدم تے آدم ذات نہیں تے نہ سہی. عند بیتک المحرم. اللہ تیرے گھر دا پڑوس تے ہے نا، تیرے گھر دے کول چھڑ کے جا، تیرا گوانڈی بنا کے جا رہے ہیں، میں نے پرواہ کوئی نہیں. جی نال کہندے نے اللہ سونے تیرے گھر دا پڑوس تے ربنا لیقیم الصلاۃ. اللہ نماز پڑھ دے رہے. فاجعل افئدة من الناس تهوی الیہم. اللہ سونے اللہ جی لوگاں دے دلانو ادھر نو مائل کر دے نال، لوگاں دے دلانو مائل کر دے. جی اللہ نے ایسا مائل کیتا بندہ 100 واری بھی ہو کے آ جاوے نا تے بندہ پھر بھی ترسدا تے تڑپدا ہی ہے. اللہ پھر لے جا ایک باری، پھر لے جا. اللہ اکبر. اللہ جی میرے پیارے بھائی ادھر ویکھنا، سیدنا ابراہیم علیہ السلام ایسے گھر دے اندر پیدا ہوئے جتھے بت بنائے ہی نہیں جاندے، بیچے ہی نہیں جاندے، بلکہ ہوتے خدا ساز فیکٹری ہے. وہ گھر تے خدا ساز فیکٹری ہوتے، خدا ایسے خدا بنائے جاندے نے گویا کہ فیکٹری تھوک دے حساب نال وکدے نے. اللہ جی میرے پیارے بھائی حضرت ابراہیم علیہ السلام دیکھو کیسے یعنی شرک اندر لت پت لوگاں دے اندر، ایکو جے گھرانے دے اندر جڑے کوئی گل سمجھ دے نہیں، عقل تو آری لوگ نے. اللہ نال ایویں بتاں نو آپ جنہ بتاں نو گھڑ دے نے انہاں نو خدا بنائی پھر دے نے، مشکل کشا بنائی پھر دے نے. جنہاں نو آپ نہلا کے استنجا کروا کے نہلانے دے بعد کفن پہنا کے چار پائی تے اٹھا کے تے قبر اندر آپ اتار کے مڑو مٹی پا کے اتے کپڑا دے کے کہندے نے ہن تو ساڈیاں کرنیاں. پہلے تے آپ پاسا پلٹن جوگا نہیں، نہان جوگا آپ نہیں. کیوں جی؟ قبرستان وال جان جوگا آپ نہیں، سارا کچھ تسی کیتا. جدوں منو مٹی پا دیتی اتے کپڑا پا دیتا، جناب اچھاڑ چڑھا دیتا قبر دے اتے، تے ہن سرکار مشکل کشا بن گیا، ہن رب مان لیا. یار کتنی عقل تو آ رہی ہے بات ہے اتنا لوگاں دی. جی میرے پیارے بھائی الغرض میں عرضے کر رہا، توجہ فرمانا ذرا. حضرت ابراہیم علیہ السلام نو اللہ کریم نے شروع تو ہی پہلے تو ہی اللہ کریم نے رشد ہدایت عطا فرما چھڈی. میں جڑی آیت پڑھی ہے نا، اللہ دا قرآن بولیا، فرمایا وَلَقَدْ آتَيْنَا إِبْرَاهِيمَ رُشْدَهُ مِن قبل. پہلے تو شروع تو ہی یعنی بچپنے تو ہی سمجھ آئی نا. من قبل دا مطلب ہے رشدہ. اللہ نے حضرت ابراہیم علیہ السلام نو رشد میں نا ہدایت
ہدایت پہلے اس رشد تو مراد پیغمبری ہے. اللہ نے نبوت عطا فرما چھڑی لڑکپن تو بچپن تو ہی. سبحان اللہ. جی اے دیکھو فرمایا اللہ فرمایا وَكُنَّا بِهِ عَالِمِينَ. اللہ فرماتے نے اسی سب کچھ جانن والے عالم عالمین یعنی جاننے والے ہر چیز دا علم رکھنے والے. اللہ کریم نے فرمایا جی یہ لوگ کنج دے سن حضرت ابراہیم علیہ السلام بچپنے دے اندر ہی قوم نال جی توحید دیاں باتاں کرن لگ گئے. اذ قال لأبیہ وقومہ ما قاضی التماثيل التي أنتم لها عاكفون. کہندے نے دسو اپنے ابے نو کہندے نے ابو جی ہاں جی کہندے نے قال لابیہ اپنے باپ نو آکھیا وا قومہ اور اپنی قوم نو آکھیا اے جڑیاں مورتیاں نے انہاں نو کیوں پوجدے ہو. اللاتی انتم لہا عاکفون اے مورتیاں دے سامنے تسی رکوع کر دے ہو جھک دے ہو سجدے کر دے ہو نہ دیاں تعظیمہ کر دے ہو ایویں تعظیم کر دے ہو جویں عرشاں والے رب دی تعظیم کیتی جاندی ہے. ایدا جواب کوئی نہیں. کی جواب دیندے نے کہندے نے قالوا وجدنا آباءنا لها عابدین. کہندے نے اسی تے صرف اور صرف ساڈے آبا و اجداد نو انج کردیاں ہویاں پایا. اسی اپنے آبا و اجداد نو ایویں کردیاں ہویاں پایا وہ بھی انہاں دی عبادت کیتا کردے سن. استغفر اللہ. حضرت ابراہیم علیہ السلام فرماتے نے لقد کنتم انتم وآباؤکم فی ضلال مبین. تسی تے تواڈے پیو دادے ابا و اجداد سارے دے سارے واضح گمراہی دے اندر سن. اگو کہندے نے قالوا اجئتنا بالحق ام انت من اللاعبین. ابراہیم کیا واقعی تو حق لے کر کے آیا ہے ساڈے کول حق لے کے آیا یا ساڈے نال مذاق کرنا ہے. اللہ دے نبی فرمایا ساڈا نبیاں دا کام مذاق نال کیے ساڈا تے مذاق نال کام ہی کوئی نہیں. حضرت ابراہیم علیہ السلام فرماتے نے قال بل ربکم رب السماوات والارض الذی فطرہن. ایک یہ طریقہ جڑا استادہ سانو پڑھا ہے ایک اے طریقہ ہے جڑا لوگاں نے مرضی نال شروع کیتا ہویا جناب کیے الذی فطرہن. جب تک ساری مکنا زبر نہیں مکنی زبر نو اتنا لمبا لے جانا مد تو بھی کئی مداں بنا دینیاں ہیں. نہیں یہ تو مانا ہی اور بن جائے گا یہ تو مانا بنے گا ہی نہیں ہو جس مقصد واسطے قرآن اترے ہے. جی اس واسطے آکھنیاں سونیو قاریاں دے سامنے دوزانو بیٹھ کے کچھ سکھ لیا کرو قرآن یاد کر لیا کرو. قرآن نو صحیح چلو یاد نہیں ہوندا زبانی اتے ویکھ کے کم از کم لفظ ہی سیدھے کر لو. ایتھے تانوں کی سیدھے کرن دی لوڑ ہے. ایتھے جڑے سٹیج تے آندے نے کئی ایک ایت اتوں ویکھ کے صحیح نہیں پڑھ سکتے انہوں نے تسی علامہ کہنے لگ جاتے ہو تو بس پھر اتنے آوید آبا ہی بگڑ گیا اگے پھر ساریاں اولاداں نے کتوں پڑھنا ہے. جی میرے سونے ویر کچھ غور کریا کرو یہ قرآن مجید نال دل لاؤ پڑھو روز بے شک جتنی ویکھو 70 سال دے 80 سال دے 60 سال دے صحابہ مسلمان ہوئے اس عمرہ چ بھی مسلمان ہوئے تے قرآن دے حافظ تے قاری بنے.
یار جنون دی بات ہے نا. اتنے بابا کہندا میں پڑھے جب 18-20 سال تو گزر جائے کہندا میں پڑھے ہی نہیں گا قرآن. پڑھے ہی نہیں, پاویں انہوں 70-80 سال دی اللہ عمر دے دے, کہندا میں تے پڑھے ہی نہیں گا. اور تو پڑھ جدو تینوں ٹائم ملے قرآن پڑھ. جی میرے سونے ویر, اللہ اکبر. حضرت ابراہیم علیہ السلام فرماتے نے وَتَاللَّهِ لَأَكِيدَنَّ أَصْنَامَكُمْ بَعْدَ أَن تُوَلُّوا مُدْبِرِينَ. کہندے نے تسی واپس آؤ تے صحیح, میں تواڈے خداواں نو پوچھ لینا. ہاں تواڈے انہاں بتاں نو انہاں نال میں انہاں دا او حشر کراں گا قیامت تک یاد رکھو گے. آؤ تے سی نا, یہ میلے تے جا رہی سی قوم, دوسریاں قرآن دی آیتاں اندر آندا ہے, وضاحت دا ٹائم نہیں جی. کہ فرمایا ان تولوا بعد مدبرین, ان تولوا مدبرین, تسی واپس آؤ تے صحیح, انہاں دا میں حشر نشر کر کے رکھاں گا, انہاں دی اوقات یاد کروا دیاں گا. گل سمجھ آئی نا. اس واسطے حضرت ابراہیم علیہ السلام نے جناب فَجَعَلَهُمْ جُزَازًا إِلَّا كَبِيرًا لَهُمْ فَجَعَلَ. گل سمجھ آئی نا. یہ تے فَجَعَلَ پڑھ دیں دے, جیم تے جزم نہیں. فَجَعَلَهُمْ جُزَازًا إِلَّا كَبِيرًا لَهُمْ. انہوں نے سارے دے سارے خداواں دے انہاں دے بتاں دے ٹکڑے ٹکڑے کر چھڈے. لَعَلَّهُمْ إِلَيْهِ يَرْجِعُونَ, تاکہ لوگ لوٹ کر کے آنی انہوں پوچھن جڑے بڑے نو بڑا بچا دیتا ہے. اللہ کبیر اللہم, یعنی انہاں بتاں چو بڑا ہے انہوں بچا دیتا. حضرت ابراہیم علیہ السلام نے دے موڈے تے کواڑا رکھ دیتا, موڈے تے کواڑا رکھیا. ایک قوم آئی آ کے کہندے نے قالوا من فعل هذا بآلهتنا إنه لمن الظالمين. کنے کیتا ہے ساڑے خداواں دا اے حشر, کنے تباہ کر دیتے. خدا نو کوئی گزند پہنچا سکتا ہے؟ اے خدا دیکھو پتھر دے بڑے ہوئے اے مورتیاں, انہاں نو الہ مندے نے اپنے الہ, کہندے نے ساڈے الہاں دا انج دا کنے اجر کیتا ہے او تے بڑا بڑا ظالم ہے. انی گل کہہ کے وچوں ہی بول پے, کہندے قالوا سمعنا فتى يذكرهم يقال له ابراہیم. یعنی سن دے رہنے ایک جوان ہے وہ جیاں گلاں کردا ہوندا ہے, کیوں جی ہیں جی او دا نام ابراہیم ہے. واحد ایک کوئی ہوئے نا, پتہ ہوندا ہے پوری دنیا تے او ہے, یہ او دا ہی کام ہو سکدا, ہور تے ساری ساڈے نال دے نے, یہ او دا ہی کام ہو سکدا ہے. کہندے نے قالوا فأتوا به على أعين الناس لعلهم يشهدون. لوگاں دی آنکھاں دے سامنے لے آؤ تاکہ لوگاں نو پتہ چلے اے کوئی ساڈے خداواں نال اس طرح دا حشر کردا ہے, ساڈے خداواں دی مخالفت کردا ہے, الہاں نو اے نہیں تباہ کیتا, اے نہیں ماریا کٹیا ہے. ہاں جی قالوا بلا لیا حضرت ابراہیم علیہ السلام مواحد تے چاندے سن کہ ایک مجمع لگے, میدان لگے نا, پتہ لگ ہے جی میدان لگ جائے, مجمع کٹا ہو جائے, اوتھے اللہ دی توحید سناواں گا. وائتے چاہتا ہے نا ہے جی کٹھا ہو گیا مجمع, سارے لوگ سارے مشرک کٹھے ہو گئے. حضرت ابراہیم علیہ السلام نو بلا لیا, بلا کے کہندے نے قالوا
أنت فعلت هذا بآلهتنا يا إبراهيم ابراہیم اے ساڑے خداواں نال ہے تو کیتا ہے انتا اشر حضرت ابراہیم علیہ السلام پر جستا فرما دینے قال بل فعله كبيرهم هذا یہ تے انہاں دے بڑے کیتا ہوئے گا نا اے بڑا جدے کوڑا بوڑے تے نہیں کیتا ہونا نا سارا کچھ چھوٹیاں نو برداشت نہیں کیتا انہیں اپنے شریکاں نو برداشت نہیں کیتا یہ سوالیہ انداز ہے یا پھر حضرت ابراہیم علیہ السلام فرما دینے فَاسْأَلُوهُمْ إِن كَانُوا يَنطِقُونَ یا پھر انج کرو انہاں نو ہی پوچھ لو اگر بول دینے پوچھو دنیا حیران ہے دنیا پریشان ہے ایک بندہ مواحد ہو اللہ نے ایکو بندے نو سواد اعظم آکھیا ہے اتنے تو تعداد اندر کہن لگ جاندے نے نا مسلمانوں دے کئی فرقے نے کہندے نے اسی زیادہ اسی سواد اعظم آتے سواد اعظم جڑے زیادہ ہون او جنت تے جان گے اور سواد اعظم تعداد دے نال زیادہ نہیں آکھیا جاندا ساری دنیا ایک پاسے ساری مخلوق ایک پاسے حضرت ابراہیم خلیل اللہ دے خلیل پیغمبر ایک پاسے تے اللہ نے کلے ابراہیم نو امت آکھیا کلہ ابراہیم امت کلہ ابراہیم سواد اعظم سبحان اللہ گل سمجھ آئی نا حضرت ابراہیم علیہ السلام نے جدو ایک گل آکھی انہاں نو ہی پوچھ لو جنہاں دے ٹکڑے کھوئے پے نے کہ تہاڈا حشر کنے کیتا ہے اگر بول دینے فرجعوا إلى أنفسهم فقالوا إنكم أنتم الظالمون اپنے آپ سوچنا اندر گم ہو گئے ایک دوسرے نو آکھ دینے تسی آپ ہی ظالم ہو ثم نکسوا على رؤوسهم گل سمجھا رؤوسهم نہیں یہ ہو جی جگہ دیتے اکثر پڑھے لکھے بھی غلطی کر جاتے ہیں رؤوسهم را دیتے زبر نہیں پیش ہے رؤوسهم سر جھکائے ہوئے نیویاں پائے ہوئے بولے کہ لقد علمتا لقد لام اور قد کیوں جی گل پکیا تو پکیا لام زبر لا لام زبر لائے تاکید ہے قد بھی تاکید ہے یعنی دو تاکیداں جان تے کہندے دا معنی بندا ہے ابراہیم تو چنگی طرح جاننا ہے ما هؤلاء ينطقون یہ تے بولن جوگے ہے ہی نہیں بول سکتے نہیں حضرت ابراہیم علیہ السلام پوری اس قوم دے سامنے جڑے شرک اندر ڈوبے پے نے فوراً موقع پا کے فرمانے قالا فتعبدون من دون اللہ ما لا ينفعكم شيئا ولا يضركم اف لکم اگلی آیت پھر اف لکم ولما تعبدون من دون اللہ افلا تعقلون کہندے نے افسوس تو آڈے تھے اور کیوں اللہ دے علاوہ انہاں دی پوجا کر دے ہو جڑے نہ تو انو کوئی نفع دے سکتے نے نہ نقصان پہنچا سکتے نے پھر کہہ دے اوفل لکم افسوس تو آڈے تھے ہاں جی افتعبدون من دون اللہ اوفل لکم ولما تعبدون من دون اللہ اللہ دے علاوہ افسوس تو آڈے تھے کہ انہاں دی عبادت کر دے ہو افلا تعقلون کیا تسی عقل تو کام نہیں لیندے عقل ہوندی تے شرک کیوں کر دے مشرک بندے دی عقل ہوندی ہاں جی او دا دماغ انہوں او دے چ بھوں بھریا ہوندا ہے موحد دی عقل اللہ ٹکانے رکھدا ہے مشرک دی تے عقل ہی اللہ سونا کھول لیندا ہے کیونکہ جی عقل ہوے تے شرک کردا
ادو نالوں تے کیڑے مکوڑے چیونٹیاں کیڑیاں وہ عقل والیاں نے. انسان ایڈا وڈا پگڑ بن کے ایڈے وڈے جناب ہے جی جبے کبے پا کے بڑا جناب سینہ تان کے تے چکیا پیا کدی گھوڑے اگے کدی وشیرے اگے ہیں کدی شجر اگے کدی حجر اگے کدی قبراں دے سامنے. اللہ معاف فرماوے قبراں تے حجراں تے شجراں تے وہ سر سٹی پیا. تے ویکھو انسان ہے. حالانکہ کیڑی جیڑی کیڑی کہندی ہے نا کیڑی اللہ اپنے اللہ کولو منگدی ہے. بولو کیڑی کہدے کولو منگدی ہے؟ ویکھو حضرت سلیمان علیہ السلام بات سنی ہو تسی بارش دی دعا واسطے جا رہے تھے تے کیڑی پٹھیاں ہو کے نا الٹیاں ہو کے اپنے ہاتھ اتاں چکے او دیاں لتاں دے ہاتھ ایک ہی نے جناب آسمانہ ونے کیتے الٹی ہو کے نا تے رو رہی ہے. تے اللہ نے حضرت سلیمان پیغمبر نو انہاں کیڑیاں مکوڑیاں پرندیاں دیاں انہاں دیاں بولیاں سکھائیاں سن. واہ شوالیا جنوں جو چاہے دے دے ہیں. یہ سب کچھ ہے اللہ پاک اللہ کو نہیں. اللہ جنوں چاہے جو دے دے. لیکن اللہ نے جڑے ما فوق الاسباب جڑے اختیارات نے اللہ نے اور کسے نو دتے. اللہ علم جتنا مرضی جنوں دے دے. حضرت خضر علیہ السلام دا علم کیوں جی پیارے نبی صلی اللہ علیہ وسلم نو اللہ نے معجزات عطا فرمائے. حضرت ابراہیم نو حضرت موسیٰ کلیم نو کیوں جی دیکھو اللہ حضرت سلیمان علیہ السلام کیڑی دی آجزی نو در رونے نو ایک کر کے فرماتے نے ساتھیو واپس چلے چلو تسا کسی اور دی دعا نال پانی پلا دیتے گئے ہو. پانی پلا دیتے گیا نہیں سن اجے بارش وسی نہیں سی. کہندے نے انج دے رونے نو اللہ خالی موڑدا ہی نہیں. انج دی عاجزی نو انج دے آنسواں نو اللہ خالی نہیں لٹاندا. جلدی کرو گھر نیڑے کرو بارش آئی کہ آئی. تفسیراں والیاں دسیا ہے حضرت سلیمان پیغمبر انہاں دے نال والے ساتھی بارش نال بھج کے اپنے گھراں دے اندر داخل ہوئے. دیکھو کیڑی نو بھی اللہ نے توحید والا عقیدہ عطا فرمایا. او اس مشرک نالوں کروڑ تے ارب گنا زیادہ چنگی او دی قیمت ہے. مشرک نال پاویں پوری زمین بھر جائے میں مثال دینا پر پوری زمین نہیں قیامت تک موحد رہنے دے وچ قیامت تک رہن کے موحد. جدوں موحد ختم ہو گئے گندے لوگاں تے قیامت برپا ہو جائے گی. موحدہ نو آخر تے ٹھنڈی ہوا چلے گی. مومن کوئی کھائی دے اندر پہاڑا دی کھائی دے اندر اگر اوتھے بھی موجود ہوئے گا تے ہوا پہنچ جائے گی اوتھے اللہ نو پیارا ہو جائے گا. تے گندے تے غلیظ لوگاں تے قیامت بپا ہوئے گی. یاد رکھو صحیح نا بات دور نہ نکل جائے. اس واسطے کیڑی کلی کیڑی توحید والی ایک کیڑی ساری زمین مشرکاں نال بھری ہوئے اللہ دے نزدیک اس کیڑی دا مول ہے سارے مشرکاں نو. اللہ نو انہاں دی پرواہ ہی کوئی نہیں. کل مشرکاں دی کوئی پرواہ نہیں. پھر اللہ قیامت بپا کر دے گا. پھر اللہ قیامت بپا کر دے گا. انہاں دی کوئی پرواہ نہیں ہوگی گندے لوگاں دی مشرکاں دی بدترین لوگاں دی غلیظ لوگاں دی. اللہ نو پرواہ ہی نہیں ہونی. اوتھے قیامت بپا ہو جائے گی گندے لوگاں تے. مشرک سبحان اللہ. ویکھو مشرک ایڈا گندا تے مقابلے چ موحد اللہ دی مہربانی نال ایڈا چنگا کہ کیڑی بھی اے سارے جہان دے مشرکاں نالوں اللہ دے نزدیک زیادہ قیمتی ہے. او دا مول ہے تے مشرک دا کوئی مول نہیں. سمجھو ذرا حضرت ابراہیم علیہ السلام نے اتنی گل کی تھی جواب پھر نہ آیا انہوں نے. کسی گل دا جواب تے ہے کوئی نہیں. کہندے نے قالو حرقوه وانصروا آلہتکم. پڑھو اینو پڑھ لو اینو اگ اندر جلا دیو. اپنے خداواں دی مدد کرو ان کنتم فاعلین. اگر کرنا چاہتے ہو تے اپنے خداواں دی مدد کرو. اللہ اکبر. اسی طرح حضرت ابراہیم علیہ السلام نو چکھا اندر جلان واسطے آگ جلائی گئی ہے اور آگ دے گوپیے دے اندر بٹھا کے ایویں جناب آگ اندر پھینکن لگے نے. ادھروں اللہ دی طرف فرشتہ آ گیا سونیا حکم دے وہ تے جناب آگ تے پانی گرا دیواں. آگ دے تے مٹی دے پہاڑ گرا کے آگ نو بجھا دیواں. اللہ دے نبی فرما دے نے نہیں حسبنا اللہ و نعم الوکیل.
الوکیل ونعم المولا ونعم النصیر۔ اللہ نو آواز دیتی کہندے مینوں میرا اللہ کافی ہے۔ اللہ نے ڈائریکٹ آگ نو حکم ارشاد فرمایا قلنا یا نار کونی بردا وسلاما بردا وسلاما علی ابراہیم۔ اگے میرے ابراہیم تے ٹھنڈی ہو جا، انج دی ٹھنڈی نہ ہوئی کہ میرے ابراہیم نو ٹھنڈی لگن لگ جاوے۔ واہ گلزار بن گئی اگ، سبحان اللہ۔ اگ بھی رب دا حکم من گئی۔ میں دساں گا عید دے خطبے دین لر چھری بھی اللہ دا حکم من گئی۔ ساریاں مخلوقاں اللہ دا حکم مندیاں نے، پر انسان اپنی مرضی نال رستے تو بھٹکیا پھردا ہے۔ جی میرے پیارے ویر میں عرض کر رہا حضرت ابراہیم علیہ السلام نو اللہ کریم نے اتنا پیارا منظر عطا فرمایا ہے، اتنیاں پیاریاں اللہ نے عظمتاں عطا فرمائیاں نے حضرت ابراہیم علیہ السلام۔ ہن ویکھو نا حضرت ابراہیم علیہ السلام دے باپ نے کی آکھیا، پہلے امی نال گل ہوئی۔ حضرت ابراہیم علیہ السلام آکھدے نے امی میرا رب کون ہے؟ ماں کہندی ہے تیرا رب میں جو ہویا، میں تینوں پالنی پولنی ہے تو میں ہی رب ہاں نا تیرا۔ کہندے نے امی تیرا رب کون ہے؟ کہندی ہے میرا رب تیرا ابا آذر، ابے آذر دا رب کون ہے؟ ابے آذر دا رب کہندی ساریاں دا بادشاہ ساڈا نمرود بادشاہ، ساریاں دا بادشاہ ساڈا رب ہے نمرود بادشاہ وڈا رب ہے۔ حضرت ابراہیم علیہ السلام فرما دینے امی میرا رب تے تو ہویا، تیرا رب میرا ابا آذر، میرے ابے آذر دا رب نمرود بادشاہ، پر او بھی تے ساڈے جا بندہ ہے، او دا رب کون ہے؟ او دا رب کون ہے؟ کہندی ہے بیٹا کہ وہ جیاں گلاں کر لگ گئے ہیں، کہ وہ جے سوال کر لگ گئے ہیں۔ حضرت ابراہیم علیہ السلام دے ہون گے امی تیرے ہی حوصلے نے اجے کوئی سوال کیتا ہے شکایتاں لاون نو تیار ہو گئی ہیں۔ کہندی ہے تیرا ابا گھر آوے میں شکایت لا دیاں گی۔ ابراہیم دا ابا آذر گھر آیا، آپ کہندی ہے ایویں جناب رو رہی ہے، ٹسوے باہر ہی کہندا کیوں رو رہی ہے؟ کہندی ابراہیم نو کچھ ہو گیا ہے، اینوں تے پیراں دی مار وج گئی ہے۔ نہیں سمجھے پیراں دی مار تے جے پیر ایہو جی مار دے نے کہ بندہ سارے جہان تو الگ تھلاگ ہو کے ایکو رب نو منن والا بن جاندا ہے، مواحد بن جاندا ہے، تے پھر ہر ایک نو ایہو جی پیراں دی مار وجنی چاہیے۔ اگر جی پیراں دی مار وج گئی ہے اللہ پھر تے سارے نو وجنی چاہیے نا، سارے مشرکاں نو ایہو جی مار وج جاوے سارے مواحد بن جان حضرت ابراہیم علیہ السلام طرح۔ جی کہندے نے پیراں دی مار وج گئی ہے، اللہ اکبر اللہ، پیراں دی مار وج گئی ہے۔ اے ہن جڑا انہاں دا ابا اس طرح بت خانے اندر چلا جاندا ہے تے سے ہاتھ بن لیندا ہے، کہندا بچاؤ بچاؤ میرے ابراہیم نو بچاؤ، اینو کچھ ہو چلیا جے۔ حضرت ابراہیم علیہ السلام ایک دن باپ دے کول لیٹے ہوئے ایویں ستارہ ویکھے آسمان تے، قرآن کہندا فلما جل علیہ اللیل رأى کوکبا، ایویں ستارہ ویکھیا کہندے نے قال قاضا ربی، کہندے نے ابا اے میرا رب بڑی روشنی بڑا چمکدا نظر آندا ہے۔ فلما افلا، جدو ستارہ ڈب گیا کہندے نے بابا ستارہ کیڑے پاسے گیا؟ کیوں جی پتہ ہے سی، اے نہیں کہ انہاں نوں پتہ نہیں سی رب کون ہے، وہ رب ستارے نو منی پے نے، سورج نو چند نو منی پے، نہیں ہے نہیں گل۔ وَلَقَدْ آتَيْنَا إِبْرَاهِيمَ رُشْدَهُ مِن قَبْلُ،
شروع تو اللہ نے ہدایت عطا فرما چھڑی سی، بچپنے تو ہی قرآن دی میں آیت پڑھی ہے خطبے اندر حضرت ابراہیم علیہ السلام پوچھتے نے بابا ستارہ کیڑے پاسے گیا؟ کہتے نے بیٹا اتنے ڈب گیا ہے۔ کہتے نے قال لا احب الآفلین، جڑے ڈب جان او رب نہیں ہویا کر دے۔ فلما رأى القمر بازغا قال هذا ربی۔ ویکھیا چن، ویکھیا چن دی روشنی ستارے نال ود ہے جی۔ رأى القمر بازغا، بازغا میں روشن، روشن چن جدو ویکھیا نا تے کہندا بابا اے میرا رب یہ سوالیہ انداز، اصل دے ہاذا ربی نہیں ہاذا ربی ہے، حمزہ محذوف ہے تھے، حمزہ جڑا پوشیدہ سو استفہامیہ ہوندا ہے سوالیہ، ہاذا ربی اے میرا رب، اے میرا رب یا پوچھدا نا بندہ سوالیہ انداز نال، یہ اس طرح پوچھے ہے، یہ نہیں کیا کہ میرا رب رب حضرت ابراہیم علیہ السلام نے جی چاند نو رب مان لیا، نہیں نہیں نہیں، اے نہیں گل، اے گل غلط ہے، تفسیر جڑی یہ کردے نے غلط کردے نے جی میرے پیارے بھائی۔ کہندے نے اے میرا رب بھلا اے میرا رب، ہن تے ترجمہ سمجھ آیا نا؟ کہندے نے جی جی ہاں ہاں بیٹا، انہوں نے کہا چلو ادھروں گیا اس پاسے لگ گیا، ٹھیک ہے بیٹا اے تیرا رب ہے۔ فلما فلا، جس ویلے ستارہ ڈب گیا، فلما افلا، جس ویلے ستارہ بھی ہاں جی چن بھی ڈب گیا، چن بھی غروب ہو گیا، کرونے بھی تے جانا سی نا۔ فلما افلا قال لئن لم يهدني ربي کہنے ابو لئن لم يهدني ربي لأكونن من القوم الضالين۔ کہتے ہیں جڑے آپ گمراہ ہو جان او مینوں ہدایت نہیں دے سکدے، اگر میں انہاں نوں من لواں کہ ہدایت دے سکدے نے تے میں تے لأکونن من القوم الضالین، گمراہ قوم تے نال دا ہو جاگا۔ اللہ پھر ہویا کی حضرت ابراہیم علیہ السلام کہندے کی نے ہیں جی اتنی گل ویکھی قرآن کہندا فلما رأى الشمس بازغة قال هذا ربي هذا اکبر۔ کہندے اے میرا رب ہے تے وڈا رب ہے، سارے نال وڈا۔ کہتے ہیں ہاں پترے ہوئی ہے۔ فلما فالت، سورج بھی تے غروب ہونا سی نا، سورج ڈب گیا تے کہندا ابو سورج نظر نہیں آ رہا، کہندے نے بیٹا تے غروب ہو گیا ہے۔ ابا جی میں بار بار آکھیا جڑے ڈب ڈب جانو رب نہیں ہویا کر دے، نال کہندے قال یا قومی انی بریء مما تشرکون، جاؤ میری قوم میں بری ہاں، وہ جڑا تسی شرک کر دے ہو دے تو بری ہاں۔ باپ نو موقع مل گیا، کہندا بیٹا ابراہیم ہن تو بھی تے بول کے دس، تو اپنی امی نو رب نہیں مندا، مینوں رب نہیں مندا، ساڈے بادشاہ نمرود بادشاہ نو رب نہیں مندا، ستارے نو رب نہیں مندا، چاند تے سورج نو رب نہیں مندا، تیرا رب کون ہے؟ حضرت ابراہیم علیہ السلام بولے، کہنے انی وجہت وجہی للذی فطر السماوات والارض حنیفا وما انا من المشرکین۔ میں تے اس رب دے مطیع ہو گیا جنہیں آسمان تے زمیناں نو اکو جہا بنایا ہے۔
کدرے ڈنگ نظر نہیں آندا، کدرے ٹیڑھ نظر نہیں آندا، سوراخ نظر نہیں آندا۔ اے دیکھو اللہ کریم نے اپنے اندازے دے مطابق بنایا۔ نالے کہندے وما انا من المشرکین، اور میں مشرکاں دے نال دا نہیں ہاں۔ لوگ کہندے نے ابراہیم ساڈے رب تے پیسے نال مل جاندے نے تے تیرا رب تو کہنا بڑا ہی سونا ہے، میرا رب بڑا خوبصورت ہے، او کتنے چ ملدا ہے؟ ہیں جی کنے پیسے نال ملدا ہے؟ ابراہیم کہے رب میرا بل دولت مل جاوے، فضل کرے رب ساریاں تائیں تے سب تے رحم کماوے۔ کہندے نے اچھا بغیر پیسے تو ملدا ہے، پھر رہندا کتھے؟ کہندے نے اللہ نے اپنا پتہ آپ دسے وَنَحْنُ أَقْرَبُ إِلَيْهِ مِنْ حَبْلِ الْوَرِيدِ۔ رب فرماوے او بندے میرے میں نیڑے اقرب تیری حبل وریدوں میں اللہ دے ڈیرے، میں اللہ تے شاہ رگ نالوں بھی نیڑے ہاں۔ لو یہ ساریاں گلاں کوئیاں حضرت ابراہیم علیہ السلام نے رب آپ کہتا ہے ابراہیم ہن تو جوان ہو گئے ہیں، کوئی کاروبار جڑا اپنا جدی پوچھتی کاروبار ہے خدا بیچ کر کے آیا کر، منڈی چ لے جایا کر۔ حضرت ابراہیم علیہ السلام بتاں نو ٹوکرے چ پا لیا تے بڑے سارے بت دے گل وچ صافا پا لیا، کپڑا لیڑا پا لیا، رسی پا لئی، کھچنا تے کھچیڑنا شروع کیتا۔ منڈی پہنچدے نے تے رب ہوراں دا حلیہ ہی بگڑیا ہویا ہے، ہاتھ پیر ٹوٹے ہوئے، نک ٹوٹیا ہویا، ہاتھ پیر کالے ہوئے پے۔ حضرت ابراہیم علیہ السلام ہوکا دیندے پھر دینے، مولوی صاحب لکھے وچ بازار ہوکا دیوے ابراہیم ربانا، وچ بازاری ہوکا دیوے ابراہیم ربانا، لے لو ٹھاکر جس نے جنم جانا، دیر نہ ہو جائے۔ حضرت ابراہیم علیہ السلام کا نمرود بادشاہ دے نال مناظرہ ہو گیا، ایک وقت آ گیا مناظرہ ہو گیا۔ سیرت ویکھو حضرت ابراہیم علیہ السلام دی سیرت دی کہانی قرآن دی زبانی، قرآن کس طرح بیان کر رہا انہاں دی سیرت نو۔ حضرت ابراہیم علیہ السلام پیش ہو گئے، مناظرے واسطے چلے گئے۔ یہ نمرود کہندا ابراہیم کہندا سوال کر سوال، تیرے ہر سوال دا جواب دے، میں رب نمرود اپنے آپ نو رب کہندا۔ حضرت ابراہیم علیہ السلام فرما دے اچھا میں سوال کرنا، کہہ دے میرا رب اوے جڑا ماردا بھی ہے تے زندیاں بھی کردا ہے۔ انہیں ایک بندہ جڑا ایویں بے گناہ انہوں پھڑ کے پھانسی تے چڑھا دیتا، انہوں مار دیتا تے جڑا پھانسی تے چڑھنا سی انہوں چھڑتا، کہندا لے تے کام میں بھی کر لینا۔ حالانکہ سوال دا جواب بندا، لیکن موحد کولے کوئی دلائل دی کمی ہووے تے وہ ایک گل تے اڑے۔ موحد کولے تے دلائل دے انبار لگے ہوندے نے، اودے کول ٹائم ہی نہیں ہوندا کتنے دلائل بیان کر سکے اللہ دی توحید تے، فوراً اگلا سوال کر دے نے، اوتے الجھ دے نہیں، موحد بندہ الجھدا نہیں کسے نال۔ کہندے نے میرا رب اوے جڑا مشرق والو سورج مشرق والو طلوع کردا ہے، مغرب والے غروب کردا ہے۔ حضرت ابراہیم علیہ السلام کہندے نے ایتھے کسی آکھے ابراہیم کہے رب میرا، ابراہیم کہے ہے جی ابراہیم کی کہندا ہے چڑھ دے تو میرا رب چاڑے سورج تے لیندے ول اتارے، تو لیندے تو چاڑ دے سورج، تو جتیا سیارے۔ قرآن کہندا ہے فبوئت الذی کفر،
کافر مبہوت ہو گیا، کافر ہکا بکا رہ گیا، کافر مبہوت ہو گیا، انہوں گل ہی کوئی نہیں آئی، یعنی لاجواب ہو گیا۔ حضرت ابراہیم علیہ السلام، کیا بات ہے، باتاں دور نہ نکل جان، گل ایتھے ہی مکائیے، چھڑ کے آ گئے سن، گل اوتھے دی اوتھے ہیں۔ حضرت ایک قربانی دا حصہ جیسی انشاءاللہ کل بیان کرا گے۔ کل کتنے بجے؟ 6:45 بجے، 6:45 بجے ہیں جی، 5:15 تے سورج نکلدا پیا، کیوں جی؟ تے 5:45 تے جماعت کھڑی ہو جائے گی، ساتھی ٹائم نال آیا جی، ٹھیک ہے نا بھائی؟ انشاءاللہ اوتھے بیان کران گے حضرت ابراہیم علیہ السلام، حضرت اسماعیل ذبیح اللہ دی قربانی دا جڑا حصہ ہے اوتھے بیان کران گے۔ 15-20 منٹ 30 منٹ زیادہ زیادہ اتنا کہ ٹائم ہوندا ساڈا، جے اگر 10 منٹ لاندے ساں ساتھی کہندے نے قاری صاحب اسی آنے ہاں، گل شروع بعد ہوندی، موقع پہلے دیتے ہو، پھر میں ہن 15-20 منٹ کدی 25 منٹ 20 منٹ اتنے کہ لگ جاندے نے کدی ساتھیاں دے اصرار تے، ٹھیک ہے بھائی؟ حضرت ابراہیم علیہ السلام چھڑ کے آگے سڑنا، اوتھے پانی دا چشمہ نکل آیا، کیوں جی؟ اے بھی گل پکی نا۔ حضرت اسماعیل علیہ السلام دی ایڑیاں چوں ماں ہاجرہ دوڑیاں پانی تلاش کر دیاں نے۔ ان الصفا والمروہ من شعائر اللہ، اللہ دے شعار وچوں ہے صفا مروہ، صفا اور مروہ، جی جی کدی صفا پہاڑی تے صفا نہیں، صفا تے پنجابی چ نا، تے ایتاں پڑھ دیا بھی لوگ پنجابی چ پڑھ دے نے۔ ایک خطیب اعلان کردا ہے، کہندا ہے فلاں مولانا صاحب آپ کے سامنے اب پنجابی میں قرآن سنائیں گے، کہنا سی نا پنجابی میں تقریر سنائیں گے، خطاب سنائیں گے، کہندا پنجابی میں قرآن سنائیں گے۔ او مولوی صاحب واقعی پنجابی چ قرآن سناندے سن، گل او دے منہوں ویسے ہی سچی نکل گئی۔ اللہ جی، حضرت ابراہیم علیہ السلام چھڑ کے آ گئے سن، تے ماں ہاجرہ دوڑیاں بیٹے دی محبت اندر، اللہ نے حاجی واسطے رکن ہی بنا چھڑیا، اور حاجی دوڑے گا اتھے جناب حضرت ابراہیم علیہ السلام دے بیٹے اسماعیل علیہ السلام ماں ہاجرہ نو اتھے چھڑ کے آ گئے سن۔ بنو جرم بابا جی سمسام لے تے کمل نہیں کر دیتیا، 3-4 گھنٹے دا بیان چند منٹاں دے اندر سمیٹیا۔ بنو جرم دے لوگ جڑے یمن تو آئے، مائی نو پوچھنا کوٹھے بنائے، حضرت اسماعیل خوشی تھی ہو گئے دون سوائے، کیتا ہے جوان اللہ سائیں۔ بنو جرم دے لوگ جڑے یمن تو آئے، لوگ آندے ویکھدے نے پرندے ادھر اڑ کے جاندے نے، سویرے شام نو واپس آندے نے، کہندے نے اس علاقے چ پانی ضرور ہوئے گا، لوگ اندازے لاندے سے لگے، لوگ ادھر چل پے، لبدیاں زمزم دے کنویں تے آ گئے۔ ماں ہاجرہ کو اجازت چاہیے اتنے رہن دی، وہ بھی کلیاں کلاہیاں، وہ بھی چاہدیاں سن کوئی رونق لگے تھے۔ حضرت ابراہیم علیہ السلام دیاں دعاواں قبول ہونے لگیاں نے، ہونا تحوی الیہم، اللہ لوگاں دے دلاں نو مائل کر دے دن، ایسا مائل ہو نا جناب اجازت لے لئی۔ بنو جرم دے لوگ جڑے یمن تو آئے، مائی نو پوچھنا کوٹھے بنائے، اسماعیل خوشی تھی ہو گئے دون سوائے، کیتا ہے جوان اللہ سائیں۔ اونا لوکاں ایک احسان کمایا، دیتا ہے رشتہ اسماعیل بیایا، ہاجرہ ٹر گئی دنیا سفر مکایا، نو پت پیچھے بسن چاہی، حضرت خلیل کدرے سال چھمائی، ویکھ جان آکے او بھول دینا ہی، ایک واری آئے اسماعیل گھر نہیں، ماری آواز بیٹے تائیں، او نہیں سی گھر کو آیا جواب سی، تا پاک خلیل اگو کیتا خطاب سی، کدھر نو گیا ہویا ہے دل بیتاب سی، دین دیئے جواب
جناب حضرت تائی وے سانوں نہیں پتا کدرے کھجڑ گورے آئے پتہ نہیں وہ خبرے کیڑے پاسے شکار نو کی آئے تا حضرت فرمایا تساں دا حال تساں دا کے آئے فرمایا بتاؤ میرے تائی کہندی او بابا ساڈا حال نہیں چجدا نتی کنالی نال ٹھوٹا پیا وجدا جے مل جائے شکار ساڈا پیٹ غیر رجدا نہیں تے فاقہ ساڈے تائیں ترن لگے تے حضرت پاک فرمایا میرا سلام دیویں جا اسماعیل گھر آیا ردی چکاٹ بوا ونگا کیوں لایا بدلو چکاٹ اپنی تائیں جی شام جا ہوئی حضرت آیا شام جا ہوئی آیا حضرت زبیسی حضرت شام جا ہوئی آیا حضرت زبیسی گھروں خوشبو آوے دماغ صحیح سی ہن تے آکھ دینے بابا بڈھا ہو گیا ہے بدبو آندی ہے دے کھنگاراں دی ڈیوڑی جو سٹ دیو اے ویکھو خوشبوواں دیاں نے کولاداں نو شام جا ہوئی آیا حضرت زبیسی گھروں خوشبو آوے دماغ صحیح سی کہندے نے لگتا ہے آیا کوئی جی سی بیوی نے آنکھوں کے آسائیں حلیہ دس رہی ہے کہندے نے بابا کنجدہ سی میں جناب انہاں دی بیوی جڑی شکایتاں لان والی بے صبری بیوی وہ کہندی کو گورا جیا بابا داڑی لال ہنا تھی باہروں آوازاں مارے اچھی صدا تھی میں کیا وہ گھر نہ کی بولی حیا تھی کہندا سی گیا کیڑی جائیں جی گیا گئے شکار اگو جواب سنایا گھر دا بھی حال پوچھے وہ بھی بتایا جاندی واری انہیں مینوں بول سنایا چنگی چگاٹ تیری نہیں تا آکھن لگا اسماعیل سہارا سی بے نصیبے میرا او باپ پیارا سی آکھن لگا اسماعیل سہارا سی بے نصیبے میرا او باپ پیارا سی رب دا خلیل جیدا مرتبہ بھارا سی رب دا خلیل جیدا مرتبہ بھارا سی نکل جا کھیں دسی نائی کہندے کینے او تیری زبان چنگی نائی ونگی چگاٹ کہہ کے حکم لگا گیا بوا خراب بدل دیو فرما گیا تمہیں چگاٹ تینوں گھروں کڑا گیا نکل جا کھیں دسی نائی ایک اور نکاح کیتا رب دے پیارے سال تو پچھے پھیرے او بابا جی نے مارے آکے بیکھے پت دے میل چبارے ماری آواز بیٹے تائیں وے اسماعیلہ اسماعیلہ پکاریا ساری دنیا دیاں محبتاں تے مٹھاساں کول گماں بے دی وے اتو وے اسماعیلہ اسماعیلہ پکاریا اب آواز محبت گھر پہنچی پیاریا اون تے نہیں کر حضرت جی گئے گوئے شکار
تسی رکھو تشریف آون تائی حضرت پیارے جناب ہیں جی انہاں نو دس رہی ہے اپنے حال جدو حال پوچھیا نا گھر دا بھی حال جدو حضرت گھر دا بھی حال جدو حضرت پوچھایا بڑا ہی چنگا حضرت بی بی فرمایا رب دا شکر ادا کرم سوایا کہتی ہے تکلیف سانو نہیں حال وال دس دی پئیے کہتی لوکی کھاون اناج اسی گوشت اڑام دے رب دے احسان گنتی بچ نہیں آم دے پڑھ دے نمازاں سجدے سیس جھکام دے کیتا احسان اللہ سائیں گلاں باتاں کر کے ترن لگا پرامنا اسماعیل تائیں میرا سلام پہنچامنا کہہ دیوی ہونا چگاٹ بدلاونا چنگی چگاٹ بدلی نہیں